السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب زدني علما رب زدني علما رب زدني علما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان
اللہ اشترى من المؤمنین ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون إن الله اشترى من المؤمنين بے شک اللہ الرحمن نے جان اور مال دے ذریعے مومنانوں جنت دا اعلان فرمایا ہے، یعنی اللہ الرحمن نے خریدے ہیں مومنہ دے کولوں انہاں دیاں جانانوں اور انہاں دیاں مالانوں۔ یقاتلون جڑے لڑدے نے فی سبیل اللہ، اللہ الرحمن دے رستے دے اندر، یعنی اللہ دے نام دے۔ فَيَقْتُلُونَ وَيُقْتَلُونَ مردے بھی نے تے اگلیانوں مار دے بھی نے، قتل بھی ہندے نے یعنی شہید بھی ہندے نے تے اگلیانوں قتل بھی کر دے نے۔ برادران اسلام معزز سامعین حضرات، ہر قسم دیاں حمداں ثناواں تعریفاں کبریائیاں اللہ رب العزت واسطے۔ جس مالک نے اپنی رحمت فرما کے سانو عقیدے توحید دی دولت دے نال نوازیا اور صحابہ کرام دے نال محبت اہل بیت دے نال پیار کرم دی بھی سعادت دے نال نوازے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہوون۔ حضرات محترم، اس دنیا دے اوپر تاریخ اسلام دے اندر، اسلام دی تاریخ دے اندر کئی ایسیاں ہستیاں ایسے لوگ گزرے نے کہ جنہ لوگاں نے اپنے تن من دی بازی لگا کر کے دین اسلام نو نمایاں فرمایا اور سنہری حروف اندر اللہ الرحمن تو شان اور عظمت بھی پائی، اور جنہ دی وجہ تو اسلام دا نام آج تک زندہ ہے۔ اگر تسی ماضی تے نظر دوڑا کر کے دیکھو، ہر دور دے اندر حق دے سامنے باطل آیا ہے، لیکن اللہ الرحمن دا خاص فضل رہا ہے کہ اللہ نے فتح کامیابی انشاءاللہ حق والے انوی ہر موقع تے عطا فرمائی۔ جیڑی بات میں عرض کرنا چاہنا
جس طرح کہ آج یکم محرم الحرام ہے، محرم دے حوالے دے اندر مختلف الفاظ اکثر لوگاں دیاں زباناں تے ہوندے نے۔ کئیاں شکلاں دے اندر کئیاں لوگاں تے تنقید کیتی جاندی ہے اور کئیاں لوگاں دی حمایت کیتی جاندی ہے۔ مہینہ حرمت والا ہے، لیکن اس مہینے دے اندر صحابہ کرام تے مختلف شکلاں دے اندر تنقید دا عام ہونا، تے جس وقت اونا دیاں ایسیاں رافضیاں دیاں حرکتاں صحابہ کرام دے حوالے نال دیکھیاں جاندیاں، پھر صحابہ دے ایمان دے دفاع واسطے جدوں اسی بولنے تے کئی کلمہ پڑھن والے آندے نے کہ انج لگدا ہے جویں محرم اندر بھی تسی اہل بیت دا ذکر خیر نہیں کردے، تانوں پیار اے بات نہیں، غلط ہے۔ کوئی ایسا کلمہ پڑھن والا ماں نے پت جمعیہ ہی نہیں کہ جڑا مسلمان ہوئے تے او دے دل اندر حسن و حسین دا پیار نہ ہوئے، اہل بیت دی عزت نہ کردا۔ اگر اللہ نے زندگی بخشی نا انشاءاللہ اگلا جمعہ اور اس تو اگلا جمعہ حضرت حسن و حسین اور حضرت حسین دا کربلا چ جانا اور انہاں دا شہید ہونا، خاندان دا شہید ہونا، واقعہ کربلا دی جو سنہری نمایاں صحیح معنیاں اندر تاریخ اسلام اندر وعدے بے انشاءاللہ بیان کرانگا تاکہ ساڑیاں ذہنہ چوں پلیکے ختم ہوں۔ خالی حسین حسین یا صحابہ کریں بندے دی نجات نہیں، عملی شکل اختیار کرنی چاہیے۔ بہرحال آج جو بات میں عرض کرنا چاہنا سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے حوالے دے نال کہ یکم محرم نو اس کائنات نو چھوڑ کے آخرت والی زندگی دے اندر چلے گئے اور اللہ پاک نے قرآن اندر انہاں دے بارے اس انداز نال اعلان فرمایا۔ اللہ فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون۔ کہو حضرت تھکے تھکے سبحان اللہ، ذرا سستی لے جے ٹھنڈے مانگنے ہیں رب کو لو بارش دعا کرو جنی ضرورت رب ہونی ہوئی پائے، جتھے لوڑے اللہ اتھے لے جائے۔ حضرات ذرا غور کرے آجے، توجہ کرے آجے، اللہ فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ ہن ویکھو بندہ دنیا تے سودا کردا ہے، ہن جیڑے بندے دا جس حد تک او دا معیار ہوندا ہے، جس حد تک او دا شان ہوندا ہے، جنہ او دا مقام شان اندر او دا سٹیپ ودا جائے گا نا، اپنے معیار دے مطابق بندہ سودا کردا ہے۔ ہن ساڈا معیار کی ہے؟ اسی سودا کرنے ہیں، مثال دے طور تے کوئی بندہ ہے او دے کول 2 یا 4 مرلے یا 10 مرلے دے پیسے نے، 2 مرلے خرید کے اوتے مکان بنایا، سودا کر کے اگے فروخت کر چھڑیا۔ اپنی حیثیت دے مطابق اپنے معیار دے مطابق بندہ سودا کردا ہے۔ ہن اللہ جیڑا ہے پورے جہان دا بادشاہ ہے، انہیں اپنی شان دے مطابق سودا
सौदा करना है, अपने म्यार के मुताबिक सौदा करना है। हुण अल्लाह ने केड़ा सौदा कीता है? अल्लाह फरमांदे ने इन्नल्लाह इश्तरा मिनल मुमिनीन। हुण मैं अल्लाह दी कुदरत तो कुर्बान जावां, साडा सौदा हुंदा है ना माल दा, पैसे दा, रुपये दा, जमीन दा, मकान दा, गाड़ी दा और माल डंगर दा, किसी भी चीज दा सौदा करने या पैसियां दी वे चीज हुंदी है। हुण अल्लाह ताला ने जेड़ा सौदा कीता है ना, जरा ओदे ते गौर करिया जे कि अल्लाह ने किस अंदाज नाल सौदा। हुण माल साडा हुंदा है, अपने माल दा असी सौदा करने आ। अल्लाह कौन है? हुण माल भी अल्लाह दा ते जान भी किदी है? जे ते रब दी है बोलो, जे किसी बाबे दी है ते चुप करके बह जाओ। किदी जान है? अल्लाह दी जान है ना। आम आंदे नहीं कोई जनाजा देखिए ते आने यार मर पता नहीं किदो जाना है, कौन जानदा है? अल्लाह ही जानदा है। पता नहीं दूजा साह भी आना है ते नहीं। हुण वेख लो दोवें ही चीज़ां अल्लाह दियां ने। अल्लाह की आखदे ने इन्नल्लाह इश्तरा मिनल मुमिनीन। ऐ मेरे मोमनो माल भी तुहाडे कोल मेरा है ते तुहाडी जान भी अपनी नहीं, ओ भी मेरी है। अगर इस जान ते इस माल नू मेरे हाँ सपुर्द कर दियोगे, मेरे खाते पा दियोगे, यानी ऐ जानते ऐ माल जेड़ा माल जिदे ते असी सप बन के बह जांदे आ। जेब च 10,000 ते मसीते देन दी वारी आई ते 50 दा गलिया नोट दिता, 10 दा दिता, लाख रुपया 100 देना, 1000 दिता ते लाख दा बेड़ा गर्क ना हो जाए। अल्लाह फरमांदे ने इन्नल्लाह इश्तरा मिनल मुमिनीन। वाह अल्लाह तेरी कुदरत तो कुर्बान जावा, क्योंकि ज़खीरा हदीस पढ़िए, अल्लाहुर रहमान दा कुरान पढ़िए ते गल समझ अंदर हुंदी है कि हर मौके ते जान ही रब नूं नहीं चाहिदी। कई ऐसे मौके हुंदे ने जिथे माल दियां जरूरतां पैंदियां ने, कई ऐसे मौके हुंदे ने जिथे जान दियां भी लोड़ां पै जांदियां ने। अज में हालात नहीं वेखदे, दुआ करो अल्लाह कश्मीर नूं आजाद फरमाए, फलस्तीन नूं अल्लाह आजाद फरमाए, बर्मा दे मुसलमानां ते रब रहमतां फरमाए। पूरी दुनिया ते जितने भी मुसलमान ने दुआ करो अल्लाह सब ते रहमत फरमाए। साडे मुल्के पाकिस्तान दी भी अल्लाह हिफाजत फरमाए। हज़रात जरा गौर करे जे, तवज्जो करे जे, जेड़ी गल मैं अर्ज करना चाहना वा, जेड़ी गल दसना चाहना। हुण माल जेड़ा बे अल्लाह पाक दे कुरान नूं पढ़ लईए, सोने आका दी तलीम नूं पढ़ लईए। कई ऐसे मौके ने जिथे आका नूं माल दी लोड़ पई है, सहाबा माल दे छड़िया है। फिर कई ऐसे जिंदगी च मौके आए ने जाना दी लोड़ पई है, मेरे आका दे परवानियां ने जाना पेश कर छड़ियां ने। अल्लाह फरमांदे ने जे मेरी खातर जाम देंदे हो, माल देंदे हो ते मेरे कोलों की लेना जे? फरमाया भी अन्ना लहुमुल जन्ना, मैं तुहानू जन्नत अता करांगा। और मैं कहना मरना ते है ये, अगर वैसे कर बेटियां मौत आ गई है ते फिर भी अल्लाह अकबर तवज्जो करे आजे, मरना ते है ये। अपने जाती अना ने मरदे लड़दे मर जाइए ते मर जाना, मौत ते आनी है। अपनी जिंदगी दा थोड़ा जिहा रुख बदल लईए, अपनी जिंदगी दा थोड़ा जिहा तरीका बदल लईए। जेड़ा भी काम करिए रब दी रजा लेके आ जाइए, कम भी हो जाए और अल्लाह जन्नत भी अता कर दवे। केड़े लोग ने? उन्हां लोगां दे विच एक हस्ती दा मैं जिक्र करना चाहना वा। केड़ी हस्ती है? सैयदना उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु ने। मेरे कलमा पढ़न वाले मुसलमान वीरो एक गल ते जरा गौर करे जे, तवज्जो करे जे। मुहर्रम दा महीना, मुहर्रम दा महीने दा आगाज है। हुण जगह जगह ते मजलिसां दे एहतमाम होने ने, जगह जगह ते मजलिसां होणियां ने। अल्लाह दा वास्ता दे के कवांगा मजलिसां दे अंदर शामिल ना होया जे, क्योंकि मेरे और तुसां दे पीर मुर्शिद जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है, आप फरमाते ने मन कस्सरा अला सलाती कौमिन, मन कस्सरा सलाता कौमिन, आप फरमाते ने फाहुआ मिनहुम। जेड़ा बंदा जेड़ी कौम दे नाल मिल गया वे। हुण बंदे आम की आंदे ने, मैं मजलिस ही सुनन गया, सहाबा ते तनकीद ते बकवास करदे ने, मैं ते वैसे ही मजलिस अंदर बैठा, मेरा अकीदा
تے ہنفیاں ہی والا ہے، میرا عقیدہ تے وہابیاں ہی والا ہے، میں تے ویسے گیا ہاں۔ آقا فرماندے نے من کثر صلاتا علی قومن، جڑا بندہ جڑی قوم نہ مل گیا فہو منہم، انہاں دے نال ہی اٹھایا جائے گا۔ اللہ جاندا ہے ایسی کوئی مجلس نہیں، سوشل میڈیا ویکھ لو، میں کہنا سوشل میڈیا بھی چھڑ دے، وہ سرے عام پریس کانفرنس اندر اعلانیہ آکھیا نہیں مندی اسی صدیق نو، نہیں مندی اسی پیارے عمر نو، نہیں مندی اسی پیارے عثمان نو، نہیں مندی امی عائشہ نو، نہیں مندی اماں حفصہ نو، نہیں مندی امیر معاویہ نو۔ او میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو، میں کہنا اللہ جاندا جے لڑائیاں نالی خالی مسئلے حل نہیں ہوندے، اسی جگہ جگہ عمر دے پیارے صدیق تے عثمان دی شان تے مقام اس حد تک بیان کریے تاکہ لوگ منن تے مجبور ہو جاننا، منن تے مجبور ہو جاننا۔ اور میرے عمر دی زندگی ویکھیے تے اسی اپنی زندگی ویکھیے، کون عمر ہے؟ عمر کا لوگو بہت بڑا مقام ہے، عمر کا لوگو بہت بڑا مقام ہے، عمر نے جو کیا تھا بس عمر ہی کا کام ہے۔ ہمارے پاکستان میں عمر جیسی عادت ہو ہمارے حکمرانوں کی عمر جیسی عادت ہو، ہمارے پاکستان میں عمر جیسی عدالت ہو ہمارے حکمرانوں کی عمر جیسی عادت ہو۔ جو نہ عمر کو مانے وہ نطفہ ہی حرام ہے، عمر نے جو کیا تھا بس عمر ہی کا کام ہے۔ انہاں ساڑھی حالت کی ہے تے صحابہ دی کی سی، صحابہ سارے آپس میں بائی تھے، صحابہ سارے آپس میں بائی تھے، ہم ایک دوسرے کے کیوں کسائی ہیں، بغل میں تو چھری ہے منہ میں رام رام ہے، عمر نے جو کیا تھا بس عمر ہی کا کام ہے۔ حضرات میرے عمر نے لڑائیاں ختم کیتیاں، میرے عمر نے کفر نو ختم کیتا ہے، میرے عمر نے جدو اسلام نو سینے نہ لایا ہے، خاندان سامنے آیا ہے، میرے عمر نے خاندان نہیں ویکھیا بلکہ بنو سعد قبیلہ میرے عمر دے کر دے سامنے آ کے بہ گیا ہے، تلواراں ہاتھ اندر پکڑیاں، صحیح البخاری دی اندر آندا ہے حضرت عمر گھر دی اندر بہ گئے، پیچھے کمرے دی اندر بہ جاندے نے۔ اللہ اکبر، غور کرے آجے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، آپ فرماندے نے میں مقام دی چھت تے چڑھے آواں، حالات دا جائزہ لا رہے آواں، میں ویکھیا کہ بنو سعد قبیلے دے لوگاں تلواراں پکڑیاں، کہنے لگے کہ عمر جڑا سائنو چھڑنا نہیں، بے دین ہو گیا، کلمہ پڑھ کے مسلمان بن گیا وے۔ اوہ ستو کی دے رہن والے اللہ دی قسم ہے جل لوکاں نو پیارے عمر دے بارے بکواس کرم دا موقع کی دو ملے آوے، جدو تیریاں میریاں ہتھاں نے، تیریاں میریاں ہتھاں چو عمر والا عمل گیا بے، چاہی دا کسی ہاتھ استعمال کریے، ویکھیے صحابہ نے کیویں کیتے نے، بے چاہی دا کسی زبان نہ استعمال کریے صحابہ نے کیویں کیتیاں نے۔ ان حضرت عمر کمرے دی اندر چھپ کے بہ گئے، ڈر کے بہ گئے، ان کئی کہن گے تسی کہندے ہو ڈر کے بہ گئے، اساں تے سنیا جدو حضرت عمر نے کلمہ پڑھیا ہے، انہاں نے کیا جب بیت اللہ دی چھت تے اذان ہوئے گی ہے، حقیقت نہیں جے اللہ جاندا ہن حضرت عمر ڈرپوک بھی نہیں ہے بھی کوئی کہہ سکتا ہے جے ڈر کے بہ گئے نے، ڈرپوک سن ڈر کے بہ گئے نے۔ انہاں موقعیاں تے اگر اپنا دفاع کرنا اینو حکمت عملی آندے نے۔ مثال دے طور پہ کوئی بندہ پہلوان ہو بے تو اڈے ستوں کی جیسے علاقے دے اندر تسی دیکھ دے ہو کسے سراخ دے وچوں کھوڑ دے وچوں سپ نکلے ہے، پھر سپ جڑا او دے چ داخل ہو گیا ہے تے تسی پہلوان نو کہو جے تہاڈا علاقے چ نام ذرا کھوڑ چ ہاتھ مار کے سراخ چ سپ نو کڈو، انہیں کہنا میں پہلوان ہے پر میں پاگل ہیں، پہلوان ضرور ہاں پر میں پاگل،
میں پاگل نہیں، حکمت عملی دا اختیار کرنا صحابہ نے دسیا ہے۔ جیڑی گل میں دسنا چاہنا، حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے کولنا آس بن ویل آیا ہے۔ او حضرت عمر دا دوست ہے، قبیلے دا سردار ہے، سیدھی حضرت عمر کو لا کے کہہ لگے، آکھا لگا دسنا کی معاملہ بنے ہیں؟ آندے نے میں کلمہ پڑھ لیا مسلمان ہو گیا۔ آس تو جاننا میں عقل مند نہ بندہ میں مکے قریش والے آندہ سفیراں، جڑا سفیر عقل مند ہویا کردہ دنا ہویا کردہ۔ اے آس تو جاننا میں بڑا عقل مند تے سمجھدار انسان میں عقل مندی دا مظاہرہ کر کے منو سونے پیغمبر جڑے نے اونا دا دین اسلام سچا نظر آیا، اسلام قبول کر لے ہے۔ انہا آس کہندہ عمر قبرانا میں آپ ہی نہ نبڑ لینا۔ حضرت عمر دے کولوں آس آیا ہے، آس نے آکے اپنے قبیلے والے انواع کیا ہے، میں عمر نو پناہ دے چڑھیے، جاؤ اپنے اکرانو چلے جاؤ۔ یارو پھر جڑی گل میں دسنا چاہنا، ان میرے عمر میرے آقا دی عدالت چگے نے، میرے آقا علیہ السلام اللہ کو لو دعا بھی کر دے سانا، اللہم اعز الاسلام، اللہ اسلام نو عزتاں عطا فرما دے، اللہ اسلام نو عزتاں دے دے، دو نے دو عمر نے دعا چو ایک دے دے، ایک ابو جہل تے ایک عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ وے۔ اللہ نے انتخاب حضرت عمر دا کیتا ہے، عمر بن خطاب دا کیتا ہے، ان اسلام نو قبول کر لے آوے۔ اسلام قبول کرم تو بعد نا جیڑی جیڑی گل میرے عمر کر دے گے نے، رب انہاں اداواں نو انہاں باتاں نو پوریاں کر دے گے نے، کیونکہ میرے پیغمبر نے منگیا وے، پسند کیتا تے میرے رحمان نے کیتا ہے۔ آج کوئی ساڈا سجن ہوئے نا، اگر کسے کو لو کوئی چیز مان لے مانگ لوے تے اسی کہنی ہے میری پسند دا بندہ ہے، جو کہندہ انہوں دے دے، میں جاننا تے میرا کم جامنے۔ ان ویکھ لو میرے عمر نے سب تو پہلا کم کیڑا کیتا ہے، اللہ اکبر ذرا غور کرے آجے، توجہ کرے آجے۔ میرے آقا علیہ السلام نو حضرت عمر کہندے نے، آکھ دے نے آقا جی میں آندے نے آقا جی جیڑیاں ساڑے مومنہ دیاں عورتاں نے، انہاں دے چہرے تے غیر مسلمان دیاں نظراں پیندیاں نے، تو ہاڑیاں جیڑیاں بیویاں ساڑے واسطے ماواں نے پاک مطہرہ عورتاں نے، انہاں تے غیر محرماں دیاں نظراں پیندیاں نے، لہذا تسی جے اجازت ہوئے تے پردے دا حکم دے دیتا جاوے۔ اللہ پاک دے سونے پیغمبر خاموش نے، میرے عمر نے یہ بات کہہ دیتی ہے، ذرا بیکھیا جی عمر نال پیار کرن والے آج بھی پردے دے پاس بام نے، جنہ دشمنی کیتی اللہ دی قسم تباہ ہو گئے نے، عزت بھی نہیں، غیرت بھی نہیں رہی، ایمان بھی نہیں رہا۔ اور میرے عمر نے مشورہ دیتا ہے، اللہ نے قرآن نازل فرمایا ہے، اللہ فرماندے نے یا ایوہ النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفور الرحیم۔ اللہ پاک نے اعلان فرمایا میرے محبوب جی، میرے آقا جی عمر نے کہہ دیتا ہے اعلان کر دیو، آج تو بعد عورتاں کروں نکلن تے پردے دی حالت اندر نکلن۔ میں کہنا جب تجربہ کر کے ویکھ لو، اللہ دی قسم میں انتشاری خطیب یا مولوی نے انتشار نو پسند نہیں کردا، لیکن میں گل سمجھانا چاہنا، جیڑی گل میں دسنا چاہنا ذرا غور کرے آجے۔ جنہ لوگاں نے جو صحابہ دے تنقیداں کیتیاں نے، اللہ جاندے انہاں دیاں عزتاں بھی محفوظ نہیں، پردے محفوظ نہیں۔ اگر کسی نے دیکھنا ہوئے 10 محرمان ہے، چلے میرے نال ساڑھے علاقے دی اندر، میں دکھانا ہے ایک عورت سیدزادی اپنے آپ نو کہیں دیئے میں سیدزادیاں۔ اللہ اکبر، لوگ بڑے پریشان نے، بڑے غمزدہ نے۔ 10 محرم دا دن آندا ہے، انہوں کسے نے پورا سال کسے بندے نے نہیں دیکھنا۔ 10 محرم دا دن آندا ہے، پیروں تو جتی اتار دیئے، سر تو چادر اتار دیئے، اپنے وال کھول لیں دیئے، سر دی اندر نہ کچھ مٹی تے کچھ سا پا لیں دیئے، خاک پا کے روندی گلی
گلی چو گزر دیئے لوگ کہندے نے حسین نال پیارے میں کہنا حسین نال پیار نہیں پیارے عمر دا بغض دل چاہیا تے پردے اتر گئے نے کیونکہ اللہ نے قرآن اندر فرمایا ہے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا جدو پیارے عمر دا پیار دل چو گیا تے پردے اتر گئے غیرت ختم ہو گئی حیا ختم ہو گئی ہے آئیے اس تو آگے بڑھئے اسی پیارے عمر دے ماننے والے ہاں جس حد تک وس چل دے اپنیاں بیٹیاں نے تی انہاں تک اگر بیوی تی اس حد تک ماں تی اس حد تک اگر بیگم تی اس حد تک بیٹی تی اس حد تک میں کہ نام شیرہ تی اس حد تک جس حد تک بند ہے حضرت عمر دی طرح سیرت نو اپنا لئیے ہم دوسری بات جڑی کیتی ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے آپ فرماندے نے اللہ دے سونے پیغمبر جی جس وقت شراب پیتی جاندی ہے شراب پیتی جاندی ہے ہم ذرا غور کرے آجے توجہ کرے آجے شراب ایک ایسی چیز ہے اللہ جاندے اکثر لوگ آندے نے میرا خاندان میری برادری اچھی ہے میں کام بھی اچھے کرنے نے کام اچھے کمیں دے کرنے نے شرابان دی شکل اندر ٹولان دی شکل اندر فیرنگ دی شکل اندر مختلف شکلان دے اندر حضرت عمر فرماندے نے نشے دی حالت دے اندر کسے قسم دا انسان نو علم نہیں ہوندا میں کر کی رہا ہاں اگر آقا تواڈی اجازت ہوے تے شراب تو منع کر دے وہ اے عمر جے جدیاں جدا زبان تو الفاظ دا ادا کرنا تے آسمان تو اللہ دا قرآن نازل کرنا ہے میرے آقا خاموش نے اللہ نے قرآن نازل فرمایا ہے اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا انما الخمر والمیسر اللہ فرماندے نے اے ایمان والے ہو تو اڈے تے شراب نو حرام کر دیتا ہے ہم جدو شراب نو حرام کیتا ہے تے مکمل صحابہ بھی توبہ کر لئیے کیا اسی قرآن دے منن والے نہیں مان دے ہیں تے نہیں مان دے جڑے مان دے ہو بولو ماننے ہیں نا کیا اسی سونے پیغمبر دی تعلیم نو سینے نہ لان والے نہیں کیا ساڑے نال سانو صحابہ نال پیار نہیں آج ساڑیاں خوشیاں ویکھ لو مکہ جدو پتہ ہویا موقع تے نظر مار کے دیکھو ہندہ نے کلمہ کیوں پڑھے ہے آخ دیئے جدو لوگ کلچر کی ہی عرب کنٹری دا جیڑیاں قوماں لوگاں تے غالب آ جاندیاں اونا دیاں کھوپڑیاں جڑے سر نے جسم تو جدا کر دے سینٹر سر صاف کر دے او دی اندر شراباں پا کے پین دے تے جشن منام دے ہندہ نے جدوں آقا نو ویکھیا اکاں جہاں سنے سر سجدے اندر رو کے اللہ دا شکر پہ ادا کر دینے فرمایا انہاں دے سچے ہون اندر شک نہیں اج میں کہنا ساڑی کیڑی ایسی خوشی ہے جتے شراب نہیں چل دی عید آئے تے شراباں چلن نکاح بیٹے جاں بیٹی دا ہوئے تے شراباں چلن میدیاں ہم تے شراباں چلن برادری دا نکاح تے شراباں چلن کارم دا نکاح تے شراباں چلن اللہ جان دے جی حضرت عمر دے منن والے ہاں صحابہ دی بات تے غور کرو صحابہ دی سیرت تے نظر مارو قرآن تے آقا دی تعلیم تے غور کرو وجہ ڈنکا اسلام دا جگ اندر وجہ ڈنکا اسلام دا جگ اندر کفر شرک والے کم توڑ دیتے جڑے خاندانی بت پوج دے سن منہ اونا دے کفر تی موڑ دیتے ہویا خاتمہ جوے تے چوریاں دا مڑ کے پن شراب دے روڑ دیتے ہویا امن امان نسی ویچ دنیا رشتے اللہ دے نال جیدوں جوڑ دیتے آج ساڑھا ایک گھر دی جڑی فیملی ہے اوتے بھی امن نہیں خاندان دیکھئے اوتے بھی امن نہیں پینڈ دیکھئے اوتے بھی امن نہیں
تحصیل چ دیکھیے اوتھے بھی امن نہیں. اللہ میری توبہ آج ایک خبر دیکھی ہری پور دے علاقے دے اندر 5 پراواں نو قتل کر دیتا گیا. ایک گھر چوں 5 پرا قتل کر چھڑے. میں کہنا امن کیوں نہیں؟ اسی صحابہ کرام نو زبانی منے ہیں عملی طور تے منے نہیں. اور میں کہنا جی میں شیعہ غلط ہو کے اپنے جسم تے خنجر مار دینے اپنے جسم تے زنجیر مار دینے ہے تی اللہ دی قسم اللہ واللو سزا ہے انہاں نو سزاواں مل کے رہنیاں نے. تجربہ کر کے دیکھ لو رمضان دے عظمتاں والا مہینہ آیا مساجد تے پابندیاں عظمت والا مہینہ آیا تراویحاں تے پابندیاں عظمت والا مہینہ آیا اور جمعہ تے پابندیاں عظمت والا مہینہ آیا درساں تے پابندیاں عظمت والا مہینہ آیا جلسیاں تے پابندیاں محرم آیا وے صحابہ دے گستاخاں دے دن آئے نے سزا والے ہر قسم دیاں پابندیاں اٹھا لیاں گئیاں نے. لوگ کہندے نے پابندیاں لگنیاں چاہیدیاں نے جلوس نہیں نکلنے چاہیدے. میں کہنا وا پابندی لگ ہی نہیں سکتی. اکثر فیس بک تے عام چیزاں آئیاں نے اے جی پابندی ہونی چاہیے اعلانیہ طور تے میں اعلان کر کے لکھیا نہیں پابندی لگنی تے نہ لگ ہی سکتی ہے. آخر انہاں پوچھیا وجہ کی ہے؟ میں کہنا وجہ اے بے ہووے صحابہ دا گستاخ نو دنیا چ سزا کیوں نہ ملے. صحابہ دا گستاخوں نو سزا کیوں نہ ملے؟ سزا نو مل کے رہنی ہے. اس واسطے شراب اللہ جھاندا جے توبہ کر لو بڑی بری چیز ہے شراب. شراب بندہ پی لے ماں دا رشتہ نہیں جے ذہن چ رہندا. شراب پین والا بہن دا رشتہ بھول جاندا جے. شراب پین والا رشتے داراں دے رشتیاں نو بھول جاندا ہے. آقا دی تعلیم نو پلے بنو آقا دی بات ائی تے پیار نال میں تے کیا کرنا. اٹھو سیوں نہیں پڑھو درود حضرت جس دسیارا اسلام والا نہیں تا پوجنی سی اسی کاؤ ماتا پھولیا رہنا سیرا قرآن والا نالے پوجنا سی اساتے اوتے انو نام جپنا سی رام رام والا. اللہ پاک دا بہت احسان ہویا اس امت خیر الانام والا. اللہ دیاں رحمتاں ہوئیاں سونے آقا آئے اللہ نے سانو جہالت جو کر دیتا لیکن اسی تکے نہ پج وڑنے حضرات آئیے غور کیجئے کون عمر نے ایتے میں دسیا اللہ دی نظر اندر انہا شان میرے عمر دا. حضرت عمر گل کر دینے تے اللہ آسمان تو قرآن نازل کر دینے. ہن میں دساں فرشتیاں دی نظر اندر کی شان تے کی مقام ہے کی عظمتاں تے کی شانہ نے. اللہ اکبر مسند مجمع جواب دی اندر آمدہ ہے میرے پیغمبر دے کول جبریل امین آئے نے آکے آکھ دینے میرے پیغمبر دے کول آئے نے. آقا پوچھ دینے جبریل ذرا دسو تے سینا جڑا عمر بہادر جدا دنیا تے چرچا ہے جدا دنیا تے شان و مقام اور مرتبہ ہے جنہوں اللہ نے عزت اور مقام دے نال نوازیا ہے ذرا دسو تے صحیح فرشتیاں دی نظر اندر دا شان کیا ہے عظمت کیا ہے فضیلت کیا ہے. اللہ اکبر جبریل بیان کر دینے آقا جی جے میں شان بیان کراں فرشتیاں دی نظر اندر اگر ایک کڑی بیان کراں ایک کڑی تے گزر سکتی ہے پر مقام ختم نہیں ہوئے گا. 2 کڑیاں بیان کراں 2 کڑیاں ختم ہو جان گیاں مقام ختم نہیں ہوئے گا. 100 سال بیان کراں 100 سال دا عرصہ گزر جائے گا مقام ختم نہیں ہوئے گا. 200 سال بیان کراں 500 سال بیان کراں 700 سال بیان کراں بلکہ جنی دیر اس کائنات دی اندر نبی نوح علیہ السلام نے تبلیغ کی دیئے اگر 950 سال میں مقام شان بیان کراں 950 سال دا عرصہ گزر جائے گا لیکن جڑا مقام شان اللہ نے عطا فرمایا او پھر بھی ختم نہیں ہوئے گا. اے عظمت ہے میرے اللہ نے پیارے عمر نو عطا فرمائی ہے. آئیے اس تو آگے بڑھئے میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی نظر اندر شان مقام کیا ہے. آقا علیہ السلام فرمان دینے آپ فرمان دینے میرا عمر او عمر جیڑی گلی چو گزر دے او تو شیطان نس جاندے اور رستہ چھڑ دیندے
ਇਹਦਾ ਤਜਰਬਾ ਅੱਲਾਹ ਜਾਣਦਾ ਸੋ ਅੱਖਾਂ ਨਾਲ ਕਰਕੇ ਵੇਖਿਆ ਜਿਹੜਾ ਸਾਡੇ ਕਰੀਬ ਹੀ ਸਾਡਾ ਤੇ ਗਾਉਂ ਹੈ ਮੋੜ ਇਮਨਾਬਾਦ ਦੇ ਕਰੀਬ ਹੁਣ ਮੋੜ ਤੋਂ ਇਮਨਾਬਾਦ ਥੋੜੇ ਜੇ ਫਾਸਲੇ ਤੇ ਇਮਨਾਬਾਦ ਸ਼ਹਿਰ ਹੈ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਅੰਦਰ ਦਾਖਲ ਹੁੰਦਾ ਸੀ ਜਲੂਸ ਉੱਪਰ ਦੀਵਾਰ ਤੇ ਲਿਖ ਦਿੱਤਾ ਅਬੂ ਬਕਰ ਉਮਰ ਉਸਮਾਨ ਅਲੀ ਜਦੋਂ ਇਨ੍ਹਾਂ ਸਹਾਬਾ ਦੇ ਨਾਂ ਲਿਖੇ ਤੇ ਸ਼ੀਆਂ ਜਲੂਸ ਹੀ ਨਾ ਗੁਜ਼ਾਰਿਆ ਕਹਿਣ ਲੱਗੇ ਇਨ੍ਹਾਂ ਨਾਵਾਂ ਨੂੰ ਉਤਾਰਿਆ ਜਾਏ ਬੜੇ ਮਾਮਲਾਤ ਵਿਗੜੇ ਲੇਕਿਨ ਦੱਸਣਾ ਕੀ ਚਾਹੁੰਦਾ ਉਸ ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਦਾਖਲ ਨਹੀਂ ਹੋਏ ਕਿ ਉੱਤੇ ਉਮਰ ਦਾ ਨਾਂ ਲਿਖਿਆ ਜਿੱਥੇ ਉਮਰ ਆ ਜਾਏ ਉੱਤੇ ਸ਼ੈਤਾਨ ਰਹਿੰਦਾ ਤੇ ਅਸੀਂ ਪਿਆਰੇ ਉਮਰ ਦੇ ਮੰਨਣ ਵਾਲੇ ਆ ਇਹਦਾ ਮਕਸਦ ਜੇ ਨਮਾਜ਼ ਅਸੀਂ ਨਾ ਪੜੀਏ ਤੇ ਸਾਡੇ ਕੋਈ ਸ਼ੈਤਾਨ ਆ ਗਿਆ ਉਮਰ ਦਾ ਇਮਾਮ ਨਹੀਂ ਆਇਆ ਇਸ ਵਾਸਤੇ ਗੌਰ ਕਰਿਆ ਕਰੋ ਤਵੱਜੋ ਕਰਿਆ ਕਰੋ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਸ਼ੈਤਾਨ ਹੈ ਇਨਸਾਨ ਦੀਆਂ ਰਗਾਂ ਦੇ ਅੰਦਰ ਇੰਜ ਚੱਲਦਾ ਵੇ ਜਿਵੇਂ ਇਨਸਾਨ ਦੀਆਂ ਰਗਾਂ 'ਚ ਖੂਨ ਚੱਲਦਾ ਵੇ ਪਰ ਮੈਂ ਉਮਰ ਦੀਆਂ ਹਜ਼ਮਤਾਂ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਕੌਣ ਉਮਰ ਨੇ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਮਰ ਜਿਹੜੇ ਰਸਤੇ ਤੇ ਤੂੰ ਜਾਂਦਾ ਉਸ ਰਸਤੇ ਨੂੰ ਸ਼ੈਤਾਨ भी छड़ देंदा है हम जरा गौर करिया जी अहले बैत दी नजर अंदर प्यारे उमर दा शान ते मुकाम की है अल्लाहु अकबर मेरे पैगंबर दा परवाना सहाबी है सैयदना अली उल मुर्तजा रजी अल्लाह तआला अन्हु मैं कुर्बान जाऊं मेरे उमर दी उन्हां भी पैर कीती है बल्कि अल्लाह दी कसम है उन्हां दी बेटी नाल मेरे उमर दा निकाह भी होया है उम्मे कुलसूम दे नाल निकाह भी होया है अज़म जे मेरे उमर दी शान जे सैयदना उमर रज़ी अल्लाह तआला अन्हु यारो जिन्ना मुकाम अल्लाह ज़्यादा अता करदा है उतनियां इंसान ते अज़मैशां भी आ जांदियां ने प्यारे उमर दा अल्लाह दी नजर अंदर शान आला है सहाबा दी नजर अंदर आला है आका दी नजर अंदर आला है कुरान दी नजर अंदर आला है हदीस मुस्तफा दी नजर अंदर आला है इदी वजह ते हिकमत की है कौन उमर है एक दिन हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु नजरान दे इलाके दे अंदर जांदे ने नजरान दे इलाके दे अंदर नजरान दे ईसाइयां दा कोई आपस दे अंदर मसला बनिया इख्तलाफ बनिया हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु जांदे ने जदों हजरत उमर गए ने उन्हां दा फैसला करके सवारी ते बैण लगे ने सवारी ते बैंदे ने ते इंज उन्हां ने अपनी एडी मारी अपनी अड्डी मारदे ने घोड़े नूं चलाण वास्ते टोरन वास्ते उन्हां दे पड़ तो जरा कपड़ा साइड ते हो जांदा है उन्हां दे पग दे ऊपर ने एक तिल नुमान निशान देखिया ईसाइयां ने आखा लग पिया ओही बंदा जे ओही बंदा जे ओही बंदा जे हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु ने सवारी रोक लेंदे ने आप फरमांदे ने की वजह की गल पे करदे हो समझ अंदर गल नहीं आई आखदे ने कि अल्लाह अपनी किताबां दे अंदर पढ़िया है तौरात इंजील अंदर पढ़िया है असां पढ़िया कि एक आखिरी नबी दा दूसरा खलीफा आएगा ओदी निशानी की होएगी ओदे पट ते तिल दा निशान होएगा ओ इस इलाके दे विचों ईसाइयां नूं कढ देवेगा यहूदियां नूं कढ देवेगा ओ निशानी असां तेरे अंदर वेखी है अल्लाह दी कसम है अदालती निजाम देख लवो मेरे उमर ने इजाद कीता है चौकियां दा निजाम देख लवो मेरे उमर ने जेड़ा इंतजाम सारा कीता है ए फौज दा निजाम देख लवो मेरे उमर ने इजाद कीता है चौनियां दा इंतजाम देख लवो मेरे उमर ने कीता है हुण अल्लाह ने जिन्ना मुकाम दिता उन्नियां आज़मैशां भी ज़्यादा आंदियां ने कईयां लोगां तो अल्लाह दीन दा कम लैंदे ने ओदे माल दे जरिए कम लै लैंदे ने किसे कोलों अल्लाह कम लैंदे ने ओदा बेटा दीन तो कुर्बान करवा के कम लैंदे ने किसे दी बेटी दीन तो कुर्बान करवा के कम लैंदे ने ते कई ऐसे मुकद्दरा वाले जिन्ना तो अल्लाह कम लैंदे ने उन्हां दियां जानां खो के कम लैंदे ने हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु जुलहज दा महीना में 26 जुलहज फजर दी नमाज है ओ यारो एक बात मैं हाथ बन के अर्ज करना चाहना अल्लाह दी कसम दे मैं कदे नहीं आंदा फलां गलत है मैं ते कहना सी क्यों आपस अंदर झगड़ना है क्यों सा नफरत दी फिदा नूं कायम करना है बल्कि मैं ते गुजरांवाले दे इलाके दा रहन वाला तुसी सत्तोकी दे रहन वाले हो मैं नहीं चाहंदा तुहाडी अंदर मेरी वजह तो कोई नहीं
نیا فتنہ شروع ہوئے تو ہڈیاں آپس دی اندر تعلق نے خاندان ایک کے برادری ایک کے رشتہ داریاں نے آپس دی اندر ہاں مسئلہ مسائل کوئی بن جاوے نہ الجھیا کرو نہ جھگڑیا کرو قرآن جو موجود ہے آقا دی حدیث جو موجود ہے جی میں وہ عمل ملے تھی انجھے کر لیا کرو نہ زدہ کریا کرو اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے جیڑی گل میں عرض کرنا چاہنا وہاں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دشمن کیڑا ہے ابو لولو فرود جیڑا فرود نامی جیڑا بندہ ہے حضرت عمر دا قاتل شہید کرنے والا ہے اج اللہ جاندہ ہے کئی میرے کلمہ پڑھنے والے مسلمان پرا انگوٹھی لنگ دینے انگوٹھی دے اوپر بڑے ذوق شوق نال فروزہ نگ پاندے نے فروزہ نگ پاندے نے اس نگ دیاں پھر عظمتہ بیان کیتیاں جاندیاں نے اس نگ دے نال دکھ نہیں آنگے اس نگ دے نال پریشانیاں نہیں آنگیاں نہ نگ پایا کرو فروزہ نگ نہ پایا کرو کیونکہ تسی تجربہ کرنے نیٹ در سرچ مارو یا ایران دا سفر کر کے ویکو او ظالم بے ایمان دا اینا راضیاں ہوتے دربار بنایا ہے میزار بنایا ہے میلے لگ دینے ہوتے چڑھاوے چڑھائے جان دینے کس وجہ تو کہ حضرت عمر نو شہید کیتا ہے اے شیعہ فرودہ پاندے نے اس وجہ تو کہ حضرت عمر دی حضرت عمر نو جن نے شہید کیتا دی نسبت واسطے اگر انگوٹھی پہننی ہے کوئی ہور نگ پہن لے جدنا صحابہ تے تنقید باندھی ہے او دے تو بچ جا 18 ذوالحج 28 ذوالحج 26 ذوالحج دا دن میں فجر دی نماز میرے عمر نے پڑھائی ہے فجر دی نماز دی اندر اے ابو لولو فرود نامی جیڑا مجوسی ہے بعد نے عیسائی مجوسی جیڑا بھی ہے غیر مسلم ہے آیا وے میرے عمر تے وار کردہ بے زخم میرے عمر تے خنجر دے وار کردہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نو ایک زخم جیڑا وے ناب دے نیچے خیرہ زخم لگ جاندہ ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے جلدی دے نال سہیل رومی نو پکڑیا مسلح تے کھڑیاں کر دیتا ہے مسلح تے کھڑیاں کر دیتا ہے جلدی نال انہاں نماز پڑھائی ہے میرے عمر نو لے کے کر لی جایا جاندہ وے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نو شاید شربت پلایا جاندہ ہے جدو دودھ دیتا ہے دودھ اندر کوئی شربت ملا کے حضرت عمر دانا جڑے زخم نے زخمتی بار آ جاندہ ہے یارو اپنے بڑی امیاں قربانیاں یاد کر لگو کیڑی دشمنی سی میرے عمر دے نال اس ظالم نو اس ظالم دا کی وگاڑیا سی میرے عمر نے آخر مین وجہ کسی کی عمر دین اسلام دا نام لین والے عمروں نے جڑا قرآن دا نفاذ عام کرن والے عمروں نے جڑا حدیث مصطفیٰ نو بیان کرنے والے اج سانو چاہیے حدیث دا خیال کریے سانو چاہیے مساجد دا خیال کریے سانو چاہیے قرآن دا خیال کریے آقا دی ختم نبوت دا خیال کریے ان حالات انسان دے سامنے آ جاندے نے اللہ جاندہ ہوتے میرے پیغمبر دا پروانہ صحابی ہے میں تے دنیا دی اندر ایسے لوگ ویکھے نے جڑے ذرا نیک ہوندے نے تے چند دن پہلا ہی انہاں نو موت دے اثار نظر آ جایا کر دینے چند دن پہلا ہی موت دے اثار نظر آ جایا کر دینے اکثر اپنی اولاداں بٹھان تے آگ دینے پترو انج لگ دے جمیں ساڑی کہانی مک گئی ہے انج نہیں تے انج کرے آجے انج نہیں تے انج کر لے آجے کہانیاں مک جاندیاں ماں بے بہن پائی پہلے دس دیندے نے اثار نظر آ جاندے نے اے میرے پیغمبر دا پروانہ صحابی ہے اللہ دا نیک انسان نیک بندہ ولی ہے پیغمبر دا صحابی بھی ہے اثار سامنے نظر آ گئے نے میرے پیغمبر دا پروانہ صحابی آگدا ہے اے عبداللہ جان امی عائشہ رضی اللہ تعالی عنہ دے کول انہاں تو اجازت لئی کہ حجرہ پاک دے اندر جگہ ہے بے تھوڑی جی جے تو ہاڑی اجازت ہوئے آکھی جی ابا جی دی زندگی نے وفا نہ کیتا تو ہاڑیاں اجازتہ ہوون تے جگہ دے دیو تے انہاں نو دفنا دیتا جائے اے ستو کی دے رہن والے ہاتھ بند کے تھے کہ گزارش کرانگا جڑے الفاظ میری امی عائشہ نے بیان کیتے نے اللہ دی قسم تقریباً اج ہر دوسرا بندہ انہا الفاظانو کھل گیا ہے انہا چیزانو سے نہ چو کھڑ دیتا وے آئے نے حضرت امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول آئے نے آخ دینے اممہ جی ابا جیاں نے پیغام پیجھے ہے میں قربان جاوان نال میرے عمر ہم دینے اے نا کی
وقت دا خلیفہ کہہ رہا ہے آقی خطاب دا بیٹا عمر کہہ رہا ہے جگہ دے دے وہ تے حضرت امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا رو پیندیاں نے آخدیاں نے جگہ تے میں اپنے واسطے رکھی سی لیکن میں عمر تو قربان کر دینیا آپ فرما دیاں نے منو وہ وقت یاد ہے جدو عمر نے میرے تے بہت بڑی نیکی کیتی سی منو نیکی یاد ہے جڑی میرے تے بہت بڑی نیکی کیتی سی اللہ اکبر کے فرمایا جس وقت کئی دن گزر گئے میں اپنے باپ دے گھر چلی جانیاں میرے آقا اپنی جگہ پریشان تے میں اپنی جگہ پریشان سا تے میرے آقا جڑے نے مختلف ساتھیاں دے کولوں مختلف صحابہ کولوں راہ لیندے رہے دوستو تے سیدہ عائشہ دے بارے تہاڈا کی خیال ہے بلکہ ایک دن انجی ہو جاندہ ہے میرے آقا لے دعا کرو اللہ ساڑھیاں بیٹیاں دیاں عزتاں محفوظ رکھے اللہ جاندہ جس بیٹی دے بارے ایسے معاملات ہو جاننا اس بندے دا جینا بڑا مشکل ہو جاندہ جے اور یارو جے کسے دی بیٹی جے کمی ویکھو تے غلط نہ کریا کرو انہوں اوپن نہ کریا کرو زمانے چے بدنام نہ کریا کرو سوچیا کرو ساڑیاں بھی جمعیاں ہے نے اگر نہیں بیٹی تے بہن تے ہے وے نہیں بہن تے تیری بیوی تے ہے وے تیری ماں تے ہے وے اے چیزاں زین چا جان اللہ جاندہ چگڑے مک جاندے نے بلکہ میرے آقا نے آکھیا نہیں عائشہ انسان کو لو کمیاں ہو جاندیاں نے جے کوئی غلطی ہو گئی آتی اللہ تو معافی مانگ لے حضرت امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میری آقا جہاں سوہا جاندے نے میں اپنے باپ نو کیا میرا دفاع کرو ماں نو کیا دفاع کرو ماں کہندی ہے بیٹا لوکا کہنے ماما تے تیاں دیاں صفائیاں دیتا ہی کر دیاں باپ تے صفائیاں دیتا ہی کر دیاں نے آپ فرما دیاں نے اس وقت جدو مشکلات حالات سان جدو تنگی والے معاملات سان اس وقت عمر نے نال جدو میرے آقا نے مشورہ کیتا سی تے حضرت عمر نے آکھیا آقا جی دسو تہاڈا نکاح کروان والا کیڑا ہے کیڑا بے جن نے تہاڈا رشتہ کرایا ہے آقا فرماندے نے میرے کو جبریل 3 مرتبہ آئے نے نکاح دے حوالے نہ تصویر لے کے آئے نے جدو میرا نکاح ہویا تیو حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دی سی آپ فرماندے نے آقا جی پھر پریشان کیوں آقا جی پھر گھبراندے کیوں جڑے مالک نے نکاح کروایا وہ اللہ جانے او دے فیصلے جانن جدو فرمایا کہ عمر نے فرمایا آقا جی گھبراؤ نہ مشورے کرو نہ پریشان ہو نہ غمزدہ ہو نہ اللہ جانے تے رب دے معاملات جانن اللہ نے پھر قرآن اتاریا ھذا بہتان عظیم کتے آکھیا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات حضرت امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے دسیا نیکی کیتی ہے میں نیکی نو ضائع نہیں کرنا چاہتی آج ساڑھے نہ لوگ نیکی کرمتے اسی جدوں اپنا ذاتی معاملہ بنے اگلے بندے دی نیکی نو ضائع کر کے رکھ دینے اگلے بندے نو پریشان کر کے رکھ دینے اللہ دی قسم دے حقیقت بات جے جڑی گل میں عرض کرنا چاہنا نیکی نو یاد رکھیا کرو نیکی یاد رکھن والے بندے اللہ نو بڑے پسند جے فرمایا کہ اجازت ہے میں اجازت دینیا انہاں نو لے آندہ جاوے تے دفنایا جائے یکا محرم دا دن آ جاندہ میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ دنیا تو چلے جاندے نے جان تو پہلا اپنے ایک گھل دسی فرمایا اے عبداللہ ممکن ہے میں وقت دا خلیفہ ماتے تاں مہنجیاں اجازت دے چھڑی ہے میری جدو میت لے کے جاؤ پھر ایک دفعہ پوچھ لے آجے اگر نہ مننے تے میں نو آم مسلمانہ دے قبرستان اندر دفن کر دے آجے آم مسلمانہ دے قبرستان اندر دفن کر دے آجے تے جدو میت لے آن دیئے بلکہ غسل دیتا ہے ان کفن پہنا کے چہر پہ رکھی ہے اردہ گرد سارے ساتھی جمع ہو جاندے نے اردہ گرد سارے جمع ہو گئے او یارو ایک گل پلے بن لو آج ساڑھی عادت کیے کہنے درود پڑھو یا کلمہ پڑھو
اللہ جاندا حضرت عمر دی سیرت نظر مار کے ویکھو جمع ہوئے نے بخشش دی دعا کر دینے رحمت دی التجا کر دینے تے انہاں دے وچوں حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے انج ایک بندہ میرے کندے تے دا چہرہ وے آکھ دے اے عمر جی تسی فتنیاں تو پہلے ہی جا اپنے مالک نو ملے ہو نالے میں اکثر آقا تو سنیا کرنا سام فلان جگہ تے گئے میں تے ابو بکر تے عمر گئے فلان جگہ تو آئے میں تے ابو بکر عمر آئے حضرت مغیرہ فرماندے نے جدوں میں جب پلٹ کے دیکھنا تے حضرت علی المرتضیٰ نے حضرت علی دا عقیدہ بھی میرے عمر دے بارے ہے کہ بڑا نیک انسان ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ یکم محرم اس دنیا فانی نو چھڑ کے چلے جاندے نے انا للہ و انا الیہ راجعون انہاں دی وصیت مطابق لی جایا جاندہ ہے اسی مقام ریاض الجنہ جنہوں میرے آقا نے فرمایا ہے اس مقام تے آقا دے قریب حجرہ پاک دی اندر آپ نو دفن کر دیتا جاندہ ہے میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو جیڑی گل میں کرنا چاہنا وہاں ویکھ لو جیڑا پروانہ صحابی ہے آقا نے اعلان کیتا مال دا تے مال بھی دیتا ہے آقا نے اعلان کیتا اولاد دا تے اولاد بھی پیش کیتی ہے آقا نے آکھیا ہجرت کرنی ہے تے ہجرت بھی کیتی ہے آقا نے آکھیا لڑنا جنگ واسطے نکلنا تے نکلے نے آقا تے دین اسلام تو جان بھی قربان کر چھڑی ہے اج اسی انہاں دا کی نتیجہ یعنی انہاں دی کیڑی چیز ہے جنوں اج اسی سینے دے نال لایا ہے اج اللہ دی قسم ہے ساڈے اج جڑے اللہ دے گھر مسجداں نے انہاں نو آباد رکھن واسطے آباد رہن واسطے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جیسے نوجوانہ اپنیاں جانا پیش کیتیاں لیکن اساں مسجداں بے آباد کر چھڑیاں اور میں کہنا ویرا غور کر کے ویکھنا انہاں نیک معزز شخصیات نے اپنیاں جانا قربان کیتیاں ساڈے تو بعد اندر آن والے لوگ سود تو بچ جان لیکن اسی سود تو نہ بچے انہاں جانا قربان کیتیاں ساڈے تو آن والے بعد والے لوگ جڑے نے اسی اپنیاں قربانیاں دیواں گے تے اپنی اصلاح کر لین گے لیکن اللہ جامدہ ساہیریاں پھیریاں نہ چھڑیاں اساں ظلم و زیادتیاں نہ چھڑیاں جڑا بندہ کوے میں حضرت عمر نو مننا اگر او دا بندہ سود دا کم کردا ہے یا سود کھاندا ہے یا بے ایمانیاں کردا ہے ظلم و زیادتیاں کردا ہے اونے صحابہ نو منن دا حق ادا نہیں کیتا بلکہ تیرے میرے امام دا تقاضا کی ہونا چاہیے ساڈے امام دا تقاضا تے ہونا چاہیے کوئی بھی ایسی غلط حرکت آوے انہوں چھڑ دئیے کیونکہ اسی صحابہ دے منن والے ہیں پر ساڈی حالت کی ہے حج بھی کیتی جانے جڑی ساڈے معاشرے دی حالت ہے نا کی بن گئی ہے حج بھی کیتی جاندے ہو حج بھی کیتی جاندے ہو تے لہو بھی کیتی جاندے ہو یعنی قتل و غارت بھی حج بھی کیتی جاندے ہو لہو بھی بہائی جاندے ہو دلان دے پھٹتے سیندے نہیں جڑیاں دلان چ تریڑاں آ گئی ہیں جڑیاں دلان چ نفرتاں آ گئی ہیں جڑیاں دلان چ بغاوتاں آ کے دلان اندر تریڑاں پہ گئی ہیں نفرتاں پہ گئی ہیں بہن بھائیاں تو دور ہو گیا اے دلان دے پھٹتے سیندے نہیں او دلان دے پھٹتے سیندے نہیں ٹوپیاں سیتی جاندے او دلان دے پھٹتے سیندے نہیں ٹوپیاں سیتی جاندے او نفساں تے چھری تے پھیر دے نہیں نفساں تے چھری یعنی جھوٹ والے نفس تے چھری نہیں پھیر دے زنا والے نفس تے چھری نہیں پھیر دے چوری والے نفس تے چھری نہیں پھیر دے سود والے نفس تے چھری نہیں پھیر دے ظلم والے نفس تے چھری نہیں پھیر دے نفساں تے چھریاں پھیر دے نہیں نفساں تے چھریاں پھیر دے نہیں تم میں ہی کیتی جاندے ہو کھا کھا مال یتیمان دا کھا کھا کے مال یتیمان دا کھا کھا کے مال یتیمان دا پج
پج مسیتے جاندے او قاضی مسجد تے قاضیاں نمازاں جے مال یتیماں دا کھا لیا اے کھا کھا مال یتیماں دا پج پج مسیتے جاندے او فرض تے پڑھ ہوندے نہیں او فرض تے پڑھ ہوندے نہیں نفلی نیتی جاندے او سانوں بھی دسو لالا جی او سانوں بھی دسو ویر جی او سانوں بھی دسو لالا جی آکی کیتی جاندے ہو اپنے تے نظر ثانی کریے صحابہ دیاں زندگیاں دیکھیے اللہ دا قرآن دیکھیے صحابہ دے واقعات صحابہ دیاں زندگیاں اہل بیت دیاں زندگیاں بیان کرن دا مین مقصد یہ ہوندہ ہے ساڑھے اندر جیڑیاں کمیاں انہاں نو ختم کیتا جائے اللہ تو دعائے اللہ عمل دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ